مبارک وسلم نے فرمایا کہ شعبان میرا مہینہ ہے کہ رمضان اللہ کا مہینہ ہے حضور نے فرمایا کہ شعبان میرا مہینہ شعبان شہری دے جنہوں حضور فرمان کے میرا ہے جنہوں حضور ہی فرما دے کہ میرا ہے فرمایا شعبان میرا مہینہ ہے کہ رمضان اللہ کا مہینہ ہے شعبان الموسم دے آخری اے رات غالبا 26 یا 27 کی رات ہے ماہ شعبان الموسم شریف کی ماہ رمضان المبارک دی آمد آمد ہے حضور دے غلامو ایک بات یاد رکھنا سارے گھر پرون آوے نا مہمان آوے تے سی آو بھگت کرنے ہاں استقبال کرنے ہاں اچھی جگہ تے بٹھانے ہاں اچھا کھانا کھلانے ہاں تے اسی کوشش کرنے ہاں سارے تے راضی جاوے جے سارے کار پرون آوے تے سی او بھی کوشش کرنے ہاں خوش ہو کے جاوے تے جڑا اللہ دا مہمان تشریف لے کے آ رہا ہے او دے بعد سے ایسا ایویں کوشش کرنی ہے بلا سفید داڑی والا بزرگ ضعیف ہوئے انہوں پوچھ رہی ہے نا بابا جی روزہ رکھیا تھے کہنے گے الحمدللہ روزہ رکھیا ہے ہٹے کٹے نوجوانوں پوچھ رہی ہے روزہ رکھی تھے کہ میں میدے نہ مریضہ دی دوائی کھانا میں ممبر رسول کے بیٹھا تھے اللہ دی قسم اٹھا کے کہنا بڑا بدبخت ہو رہی انسان ہے کہ جب رمضان آوے تو بیمار بن جاوے رمضان بیماریاں لے کے نہیں آتا رمضان تے بیماریاں دی شفاواں منڈن واسطے آتا ہے پہلی امتاں دے لوگ جدو گناہ کر کر کے حد گزر جاندے سن تے اللہ دے قہر دا عذاب آ جاندا سی جدو میرے نبی دی امت گناہ کر کر کے حد گزر دے تے اللہ دی رحمتاں دے سیلاب آ جاندے سن کدی شبے برات آ جاتی ہے کدی کدی شبے معراج آ جاتی ہے کدی لیلۃ القدر شریف آ جاتی ہے بخشی تے مغفرت تے بخشی تے رحمتاں دے پیغام لے کے آ جاتے ہیں قرآن مجید فرقان حمید جو آیا مقدسہ تلاوت کی تھی اللہ نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ قل صیغہ امر کہہ دو علماء دے اہل محبت نے ترجمہ کیتا ہے محبوب تسی فرما دے ہو جے تسی فرما دے میں تمہیں ایک پنجابی دے عاشق دا ترجمہ نہ سنا دیاں اچھا تے بولو ہاتھ چک تے یار بولو ذرا ذرا کہہ کے بیٹھ کے بولو سبحان اللہ جن ماہ رمضان دے آمد آمد دی جتنی بہت ہی خوشی ہو رہی ہے انہاں اچھا بولو سبحان اللہ ہور ذرا ہاتھ چک تے بولو سبحان اللہ اے محبوب تسی فرما دیو پنجابی دا جڑا طرف گیا تے بولے کہندے میٹھے میٹھے سونے کرے بجیاں
يا